العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھیے سارے دوست احباب۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ درود پاک پڑھو سارے دوست احباب۔ الصلاۃ والسلام علیک یا سیدی۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا ارشاد گرامی ہے، فقال اسمع صلاة اہلی محبتی عارفہم۔ فرمایا جدوں بھی کوئی میرا غلام محبت نل میری ذات تے درود پاک پڑھ دے، او دا درود میں مصطفیٰ خود سماعت کرنا۔ تو الحمدللہ ساریاں دا ہی دل کردہ اسی پڑھیے تے نبی پاک سنن۔ دل کردہ نا ساریاں دا، یہ نہیں کہہ لو بس چند منٹ دی حاضری ہے تے محبت نل، شوق نل، ذوق نل ڈب کے کھب کے اس عقیدت نہ پڑھو اسی پڑھنے ہاں، سرکار سن دے بھی پینے نلے اپنے کلے کلے غلام نو مصطفیٰ پہچان دے بھی پینے۔ محبت نہ پڑھیے ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ۔ کہا رب نے محمد سے وعدہ یہ ہمارا ہے، کہاں رب نے محمد سے وعدہ یہ، مل کے آنکھوں کہاں رب نے محمد سے وعدہ یہ، کہاں رب نے محمد سے وعدہ یہ ہمارا ہے، ہم دیں گے اسے جنت نوکر جو تمہارا ہے، ہم دیں گے اسے جنت نوکر جو تمہارا ہے۔ اور یوسف کے لبوں پر بھی یہ ذکر
تھا محشر میں سرکار کے چہرے کا کیا خوب نظارہ ہے سرکار کے چہرے کا کیا خوب سرکار کے چہرے کا کیا خوب نظارہ ہے. توجہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا انسان دی کوئی وقت نہیں سی. بندے دی ستے ہو جاگ دے ہوئے ستے ہی ہون ویسے تھی. بندے دی کوئی وقت نہیں سی. بندے نے جدو مر جانا تے زمانہ جہلیت دے اندر اونا او دی لاش نو پھڑنا تے جا کے باہر درخت نہ بن کے آ جانا جنگل ہے. وہ جانوراں بوٹیاں نوچ نوچ کے کھانیاں. تو دل والا کی آندا ہے؟ آندا نبی پاک دی آمد تو پہلا اسی کچھ بھی نہیں سانتے. جدو سرکار آئے نبی پاک کون تے تسی چپ کر کے بہر وہ صدقے جاواں توڑے. توجہ، جس دن سے ملی نسبت سرکار دو عالم سے اس دن سے بلندی پر قسمت کا ستارہ ہے. اس دن سے بلندی پر قسمت کا ستارہ ہے. کہاں رب نے محمد سے وعدہ یہ ہمارا ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقائی نامدار مدنی تاجدار حبیب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء خاتم الانبیاء ختم الانبیاء سرتاج الانبیاء ہادی کل دانائے سبل ختم الرسل شاہ فخر آدم و بنی آدم شفیع عمم رسول اکرم جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد حضرت علامہ مولانا حافظ و قاری محمد صدیق جسوئی صاحب دامت برکاتہم العالیہ اور مقتدر علماء کرام نعت خانہ نے شیر اللسان گرامی قدر میرے واجب و تعظیم عزیز دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. گرامی قدر حضرات، اجدہ عظیم الشان پروگرام بسلسلہ ذکر مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم جس دے اندر میں اور تسی سب حاضر ہاں. دعا ہے رب کائنات حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ اللہ تعالیٰ ساڑی ساریاں دی اس حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے. جتنے بھی دوست احباب آئے ہو محبت لے کے آئے ہو اللہ تعالیٰ سب دیاں دلی نیک تمناواں نو پورا فرمائے. اور جنہاں نو نیندر آئیے اللہ انہاں دیاں نیندراں تھوڑی دیر لئی دور فرما چھڑے تے انہاں نو سبحان اللہ آکھن دی توفیق عطا فرمائے. یہ ضروری ہوگی نا جی یہ دعا ہوں تے آج مہربانی کرو تے ایتھے جے سامنے کو 4 بندے ادھر اٹھ کے آ جاؤ.
آ جاؤ، کو پھڑ کے کوئی نہیں لے جاتا، آ جاؤ آ جاؤ منڈے ہو، ادھر سامنے آ جاؤ، مولوی دے سامنے بھی بیاہ کرو کبھی، کیوں جی؟ اج مولویاں دے سامنے بہو گے تو کل مولوی بھی اگے رکھن گے تے جدو سامنے بہو گے تو پھر ویکھو نا جی، مولوی نے تے ہر ایک نو اگے رکھنا ہے نا۔ ایتھے اسی آنے ہیں پیچھے اس امام دے تے اتھے مولوی اگے رکھ کے کہنا اگے توں مولوی امام مسجد بچیاں نو پڑھائے مولوی انجی ہے کو وڈ وڈیرا پنڈ دا اللہ نہ کرے کسے دا باپ فوت ہو جائے تے قبر تے جا کے قرآن پڑھے مولوی، کی خیال ہے؟ انجی ہے قرآن تواڈے بچیاں نو پڑھائے مولوی۔ ایک بات یاد رکھو، جیڑی قوم اپنے مذہبی رہنما دا حیا نہیں نہ کر دی او قوم کدی ترقی کر ہی نہیں سکتی۔ اسی لئی ماشاءاللہ تسی محبت والے دوستو، اور جتنا بھی ہو سکے اپنے امام دی عزت احترام کریا کرو۔ انہاں مولویاں ہی کام ہونا ہے، کنا کام ہونا ہے؟ مولوی ہی کام ہونا۔ خیر بات دور نکل جائے گی، توجہ نہ سماعت کرو۔ جڑے قرآن پاک دے چند الفاظ جناب دے سامنے تلاوت کیتے نے ترجمہ سماعت کرو۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ عام فہم تے سادہ جہاں اے دا ترجمہ انج کر لو کہ اللہ فرماندا سونیا اساں تانوں نہیں کلیا مگر سارے جہاناں لئی رحمت بنا کے۔ کی بنا کے؟ سونیا اساں تانوں سارے جہاناں لئی رحمت بنا کے ٹورے ہیں۔ علماء بیٹھے نے، توجہ نہ سنیا جے، ربیع الاول شریف ہے، اللہ زندگی رکھے اے وقت گزردیاں روزے بھی آنے نے، رمضان آنا ہے۔ مسئلہ لگا سمجھان، رمضان المبارک دے اندر تساں ویکھیا ہونا ہے تواڈے اس پنڈ دے اندر جڑے کو لوکی کاروبار کردے نے، جنہاں دیاں کریانیاں دیاں دکاناں آڑت دیاں دکاناں او کی کردے نے؟ اپنیاں دکاناں دے کیلنڈر بنواندے نے، او دے اُتے سحری دا ٹائم لکھیا ہوندا ہے، افطاری دا ٹائم لکھیا ہوندا ہے، روزہ اینے بجے کھلنا ہے اینے بجے بند ہونا ہے، تے اس ٹائم دے اُتے ایک جگہ بنی ہوندی ہے، او دے اُتے پیارے پیارے جملے لکھے ہوندے نے۔ کسے لکھیا ہوندا ہے ماں کی دعا جنت کی، بولو تے صحیح، یہ لکھیا ہوندا ہے نا، تے ابے دا بہت کٹ لکھیا ہوندا ہے۔ میں کہ سجنا جے سیدہ فاطمہ تو زہرا ماں دا مقام رکھ دیا نے نا، تے تیرے تے میرے کریم نبی باپ دا بھی مقام رکھ دینے۔ کسے لکھیا ہوندا ہے یہ میرے ماں باپ کی دعا کا صلہ ہے، تے کسے لکھیا ہوندا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، کسے لکھیا ہوندا ہے حَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ، تے کسے لکھیا ہوندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ توجہ، میں پڑھیا اپنی آنکھانا اس کیلنڈر تے جدوں اے آیت لکھی ہوندی ہے تے تھلے ترجمہ پتہ کی لکھیا ہوندا ہے؟ اے نبی ہم نے آپ کو دو جہانوں کے لیے رحمت بنا کے بھیجا۔ کیوں جی لکھیا ہوندا ہے؟ دو جہانوں کے لیے۔ میں پوچھنا ہے چاہنا مولوی جی اس آیت دے اندر او کیڑا لفظ ہے جدا تساں ترجمہ دو جہان کیتا ہے؟ کیوں جی گل سوٹنا پاوے آجے، او کیڑا لفظ ہے جدا ترجمہ تساں کیتا ہے دو جہان؟ میں کیا کدی تو قرآن کسے اعلیٰ حضرت دے نوکر کول بہ کے پڑھیا ہوئے تے تینوں پتہ لگے اس آیت دا ترجمہ کی ہے؟ میں کیا قرآن بندہ پڑھے نا شروع چی اللہ فرماندہ الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں اللہ واسطے نے جیڑا ساریاں جہانہ دا۔ ہون میں لگدا آدھی کہ گل سمجھ آ گئی ہونی ہے۔ اتھے اللہ فرماندہ الحمدللہ رب العالمین، اتھے اللہ فرماندہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ سونیا اساں توانوں دو جہانہ لئی نہیں بلکہ سارے جہانہ لئی اساں رحمت بنا کے روانہ فرمایا ہے۔ لو جی چوکھی لمبی چوڑی بحث نہیں جانا چاہتے، توجہ رکھیا جے۔ پچھلے سال میں آیا
الحمدللہ تے چلو کو ٹائم ایت کی بھی لیٹ ہی لبا ہے تے دوستاں حکم دیتا جی جتھوں گل تسی چھڑ کے گئے سو اتھوں ہی وہ کی آندے نے ٹچ دے آج آج کل ایک مولوی صاحب ٹچ والے بھی میں سنے نے آج میں بھی نہ لینا ٹچ ہونا کہ آج دے آج ذرا تھوڑا جہا تو تھوڑا جہا میں دوستانو یاد کروا دیاں نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم سرکار اپنے چچا جناب ابو طالب دے نال سفر کر کے حضور تجارت دا مال لے کے گئے بصرے وال سرکار مال بیچ کے واپس آئے وقت گزریا نبی کریم دی عمر مقدس جدو ہوئی 25 سال کنے سال لو جی ایتھے کر کے اسی نا گل 25 سال سرکار جدو جوان ہوئے نا کوئی مثل نہیں جانی دی رب بھی قسم چکے جدی چڑھ دی جوانی دی سرکار جدو جوان ہوئے نا تے صبح صبح دا ٹائم ہے 3 منجیاں وچھیاں نے جناب ابو طالب دے گھر دے اندر ایک چارپائی تے جناب ابو طالب بیٹھے نے ایک چارپائی تے نبی کریم دی پھپھی جان بی بی عاتقہ بیٹھیاں نے تے ایک چارپائی تے تیرے تے میرے کریم نبی تشریف فرمانے بی بی عاتقہ کہن لگیاں ابو طالب جڑا ساڈا بھتیجا ہے نا محمد صلی اللہ علیہ وسلم یہ جوان ہو گیا ہے تے میرا دل کردہ ہے ایدہ ویاہ نہ کریے ایدہ اللہ تو اڈا بھی کر چھڑے جنہ دا نہیں ہویا تائیں لسے جا بول دے جے نہیں جو ہویا تو اڈا تے اللہ کار ہی چھڑے گا کوئی گل نہیں میں آجو ایدے ہوتے نا اپنا ویکھن ڈیا سا کہ 10 ربیع الاول آج دے دینی نبی پاک دی شادی سیدہ خدیجہ الکبریٰ دے نال ہوئی سی توجہ ایدہ ویاہ نہ کر دئیے تو جناب ابو طالب کہنے لگے پہن دل میرا بھی کر دیں لیکن مکے دے حالات بڑے ٹف نے تے ذرا کو حالات ساتھ دیں دے تے پھر ویاہ کر دیں آگے بی بی عاتقہ کہنے لگیاں ابو طالب جے تو آنکھیں مکے دے اندر میری ایک سہیلی ہے رئیسہ مکہ ملیکۃ العرب ایک ہندہ ملکہ ایک ہندی ملیکہ ملکہ اونی دیر تک ملکہ ہے جنی دیر تک بادشاہ روے ملیکہ بادشاہ روے نہ روے ملیکہ پھر بھی ملیکہ ہی رہندی ہے ان کے جے تو آکھے تے میں او دینا گل کر رہی ہاں او دا قافلہ چلیا ملک شام تجارت دا مال لے کے تے میں انہوں آنیاں کو 2-4 اونٹ میرے بھتیجے نو دے چھڑے چلو کو تجارت کر آئے گا کچھ پیسے آ جان گے انہیں بات لکھی کتھے کتھے توجہ رکھیا جے سیرت ابن حشام سیرت ابن اسحاق معارج النبوت مدارج النبوت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ نے اس روایت ریکارڈ کیتا اور اس تو بعد البدایہ والنہایہ دے اندر ابو الفدا اماد الدین ابن کثیر نے لکھیا اور اس تو بعد سیرت حلبیہ دے اندر امام برہان الدین حلبی رحمت اللہ تعالیٰ نے دیگر محدثین و مفسرین نے لکھیا جدوں اینی گل کر کے نبی پاک دی پھپھی اٹھیاں ادھر ایک رات پہلا دی گالے سیدہ خدیجہ الکبریٰ اپنے گھر وچ ستیاں نے خواب وچ ویکھدیاں کی نے آسمانہ دا چند ٹوٹا تے ٹوٹ کے سیدہ خدیجہ الکبریٰ دی چولی وچ آ کے ڈگیا ہے لو جی ایتھے تک ایسی سنائی سی میں کو تھوڑی تھوڑی یاد ہے ایتھے تک سنائی سی سیدہ خدیجہ الکبریٰ نے او چند چکیا چولی تے اینج کر کے نال لا لیا رات اکھ کھلی تے بڑیاں پریشان بڑی اوکھی رات کڑی صبح جدو دن چڑھیا تے خدیجہ الکبریٰ دے چچے دا ایک بیٹا سی جدا نام سی ورقہ بن نوفل او دے کول آ کے تے انہوں کہن لگیا اے پرانیاں کتابہ دا عالم سی راہب سی انہوں آ کے کہن لگیا وے ورقہ بن نوفل میں اے خواب ویکھیا آسمانہ دا چند ٹوٹا تے ٹوٹ کے میری چولی بھی چاہ کے ڈگیا ہے اس تو بھی ہولی آنکھوں متے کو پھڑ کے لے جائے سیدہ خدیجہ الکبریٰ نے جدوں اے خواب دسے آئے بے برکہ بن نوفل میں بیکھیا آسمانہ دا چند ٹوٹا ہے ٹوٹ کے میری جھولی بھی چاہ کے ڈگیا ہے
برکہ بن نوفل نے جدوں اے خواب سنیا ہے برکہ بن نوفل بیٹھا سی زمین تے ایک دم اٹھ کے کھڑا ہو گیا سیدہ خدیجہ الکبریٰ بلوں بیکھے آئے تے بیکھے آندانی خدیجہ اے جڑا خواب بیکھے آئی کہ آسمانہ دا چن ٹوٹا ہے ٹوٹ کے تیری جھولی بچا کے ڈگیا اگر تے اے خواب صحیح بیکھے آئی اے جی میں دسن ڈائیں انجے بیکھے آئی پھر سن اس خواب دی تعبیر وے اے دا مطلب وے ایسو امت دا جڑا نبی ہوئے گا تو او دی بیوی بن جائے گی ایسو امت دا جڑا نبی ہوئے گا تو او دی بیوی بن جائے گی ادھر میرے علو بیکھیا جے ذرا سیدہ خدیجہ الکبریٰ نے انج کر کے ہاتھ بنے اپنی گردن نو جھکایا پھر اپنی گردن نو اٹھایا سیدہ خدیجہ بول کے آندیاں بے برکہ بن نوفل جدی میں بیوی بنا گی جدی میں رفیقہ حیات بنا گی جدی میں زوجہ بنا گی او بندہ کونے کتوں دا رہن والا ہے او دا قبیلہ کڑا ہے او دا خاندان کڑا ہے برکہ بن نوفل بول کے آندانی خدیجہ سن لے پہلی گالے بے او بندہ دور دا نہیں ہوئے گا او بندہ مکی ہوئے گا او بندہ مکی ہوئے گا دوجی گالے بے او بندہ تہامی ہوئے گا چوتھی گالے بے او بندہ مطلبی ہوئے گا اے پنجویں گالے بے او بندہ قریشی ہوئے گا چھویں گالے بے او دا چہرہ انج چمکا مارے گا جی میں 14ویں رات دا چن چمکارے ماردہ سیدہ خدیجہ الکبریٰ نے جدوں اتنا جملہ سنیا ہے سیدہ خدیجہ الکبریٰ نے اپنی گردن نو زمین تے کیتا اپنے گھر وال چل دیاں آندیاں نے اپنے ذہن وچ خیال کر دیا نے پتہ نہیں یا کون ہے جڑا مکی بھی ہوئے گا جڑا قریشی بھی ہوئے گا جڑا تہامی بھی ہوئے گا جڑا مطلبی بھی ہوئے گا ایک گلہ اپنے ذہن وچ سوچ دیاں سیدہ خدیجہ اپنے مکان دے دروازے تے آئیاں نے دروازے تے دستک دیتی ہے سیدہ خدیجہ الکبریٰ دی ایک نوکرانی جدا نام نفیسہ بنت منیہ انہیں جدو دروازہ کھولے آئے سیدہ خدیجہ الکبریٰ دے چہرے تے جدو نظر پئیے نفیسہ بول کے آندیاں بی بی خیر تے ہے بے بڑی پریشان لگنی ہے سیدہ بولیاں نے بول کے آندیاں نی نفیسہ میں اے خواب بیکھے آئے آسمانہ دا چن ٹوٹا ہے ٹوٹ کے میری چولی بھی چاہ کے ڈگیا ہے تے برکہ بن نوفل نے او دی اے تعبیر بیان کیتی ہے ان میں سوچی پئیاں پتہ نہیں او چن مینو کدن نظر آئے گا پتہ نہیں او چن مینو کدن نظر آئے گا سیدہ خدیجہ الکبریٰ ہن ادھر میرے لو بیکھیا جے ذرا ایک نقشہ پیش کرنا چاہنا سیدہ خدیجہ الکبریٰ دن بڑا اوکھا نکلے آئے جدو رات پئیے اپنے مکان دی چھتے لیٹیاں نے انج کر کے سجا ہاتھ رکھیا سر مقدس دے تھلے آسمانہ تے نظر کیتی ہے آسمانہ تے چھوٹے چھوٹے تارے نکل آئے اچانک ایک پاسیوں چان نکل آیا ایک پاسیوں چان نکل آیا سیدہ خدیجہ الکبریٰ بے کے آندیاں نے بے ایک چان تو ہے ایک چان میں بھی تکیا ہے ہن میں سوچی پئیاں پتہ نہیں او چان مینو کدن بکھے گا تے سیدہ بے کے آندیاں نے آپ فرماندیاں نے چڑھوے چنا تے کر روشنائی اے تارے ذکر کریں دے اے تیرا ہو اور جتھے چن اے ساڈا چڑھدا اوتھے قدر نہیں کچھ اے تیرا ہو
اور تیرے جے چن کئی سے چڑھ دے پر سانو سجنا باج ہونے راہو اور جس دے لئی اساں جنم گوایا او یار ملے ایک اے بیرا ہو ہن سجنا جدوں صبح دن چڑھے آئے سیدہ خدیجہ الکبریٰ اندر بیٹھیاں نے اچانک دروازے تے دستک ہوئی ہے دروازے تے کی ہوئی ہے ہولی بولو متے کو فوت ہو جاتا ہے دروازہ کسے کھڑکایا بی بی خدیجہ الکبریٰ کہنے لگی نفیسہ بیکھے نا ذرا باہر کون آیا بی بی نفیسہ اٹھیاں پوچھیا کون آواز آئی جی میں عاتقہ آئی ہاں جدو کوئی بوہا کھڑکائے نا تے اندروں کو آواز دے وے کون تے میں نہیں کری دا نا دسی دا کی خیال ہے نا دسی دا نبی پاک دی پھوپھی کہنے لگیا میں عاتقہ آئی ہاں نفیسہ کہنے لگیا عاتقہ کتھوں آئی ہے بی بی عاتقہ کہنے لگیاں دوروں نہیں میں مکے بچوں ہی آئی ہاں بی بی کیڑے قبیلے چوں آئی ہیں فرمایا میں ہاشمی ہاں میں قریشی ہاں میں مطلبی ہاں جدو اینی گل میرے کریم نبی دی پھوپھی نے کی تھی ہے بی بی نفیسہ اندر جا کے سیدہ خدیجہ الکبریٰ نو کہن لگیانی خدیجہ بننے ایک عورت آئی ہے جڑی کہیں دیئے میں عاتقہ میں مکی میں قریشی میں ہاشمی میں مطلبی سیدہ خدیجہ الکبریٰ بیٹھیاں سر زمین تے ایک دم اٹھ کے کھڑیا ہو گئیاں کہن لگیاں نی نفیسہ جلدی کر دروازہ کھول دے او جڑی میں خواب بیکھی سی لگ دے تعبیر پوری ہون دا ویلا آ گیا ہے او جڑی میں نا خواب بیکھی نا لگ دے تعبیر پوری لگی ہے بوہا کھولے نبی پاک دی پھوپھی اندر آئیاں آکے سامنے کھلو گئیاں بی بی خدیجہ کہنے لگیاں عاتقہ کیویں آئی ہیں میرے نبی دی پھوپھی کہنے لگیاں میں آئی ہاں مینوں پتہ لگا تیرا قافلہ چلیا ملک شام وال تجارت دا مال لے کے تے کو دو چار اونٹ میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم نو بھی دے دے تے بی بی پتہ کی آندی ہیں اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ کہنے لگیاں جڑا تیرا پتیجہ محمد اگے کدی گیا تجارت تے نہیں بی بی اگے تے نہیں گیا تو سیدہ خدیجہ کہنے لگیاں انج کر سویرے انہوں لے آویں تے میں او دا انٹرویو لے لا کی لے لا انٹرویو ویکھو نا بندہ کو نوکری لبن جاندہ تے وہ افسر انٹرویو لے ہی لیندے نے بی بی کہنے لگیاں تو سویرے انہوں لے کے آویں میں انٹرویو لے لا اگر پاس ہو گیا تے ٹھیک ہے بی بی جدو ایک گل کی تھی نا میرا وجدان آندا یقیناً خالق مسکرا کے فرمایا ہونا خدیجہ تو کی پاس کرنا ہے اساں تینوں چون لے اپنے نبی اساں تینوں اپنے حبیب لئی چون لے ہے ہن بی بی عاتقہ آئیاں گھر اگلے دن میرے نبی نے آنا سی ہن توجہ نہ ایک نقشہ تھکے تے نہیں بھائی میں اسے لیے ایک کوئی پروگرام پڑھنا ایک رات ہے جو میں کھچا تو روئی والا کام نہیں کرتا کی خیال ہے کہ کاری صاحب آ رہے ہیں جی انہیں راہ بھی دو پڑھ کے آنے نے ایک کام نہیں اسی کر دے کی خیال ہے جی توجہ او پھر مقدرہ دی گل لیٹ لب جا چھیتی لب جا کام تے چلو کوئی گل نہیں ہے ہن کیڑا دن بار بار آنے نے زندگی ہے
یہ زندگی دے میلے نے اکھاں جدوں میٹیاں زمانہ سانو روئے گا اپنا تے اپنا بیگانہ سانو روئے گا توجہ نہ سنیا جی سویرے دن چڑھے نبی پاک آنا سی خدیجہ الکبریٰ کہن لگی یا نفیسہ انج کر بوے اچ ایک پا دے پردہ کی پا دے اے پہ گیا پردہ اندر خدیجہ الکبریٰ ایک میز دے اتے کتابہ رکھ کے بہ گئیاں تورات زبور انجیل انہاں نو کھولیا تے بی بی کہن لگیاں نفیسہ جدوں او سونا آوے تے تو مینوں دس چھڑنا ہے ہجے ویکھیا نہیں سی جدوں او مکی آئے تے تو مینوں دسنا ہے ہن نفیسہ کھلوتی ہے بوئے تے جڑی نوکرانی سی خدیجہ الکبریٰ دی اندروں بی بی بول کے آندیا نفیسہ آیا صدقے تواڈی سبحان اللہ تو بھی سبحان اللہ آیا نفیسہ نے پردہ چوک کے بیکھ کے آندیا نہیں بی بی ہجے نہیں آیا جنانو تانگ سجنا دی اڈی کن راہ دے بچ کھلیاں تھوڑی دیر تو بعد بی بی پھر آندیا نہیں بیخ آیا کہ نہیں انہاں پردہ چکے نہیں بی بی اجے نہیں آیا تھوڑی دیر تو بعد سیدہ خدیجہ الکبریٰ پھر بولیاں نے کہن لگی آنی نفیسہ بیخ آیا کہ نہیں بی بی نفیسہ نے جدو انج کر کے پردہ چکیا سامنے میرے کریم نبی چل دے آندے نے کیفیت کی ہے میرے کریم نبی دیا نظرہ زمین تے لگیاں نے اور میں کیا یار ایک ماہ مدن گو راسا بدل نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے سخن وہ چلا کے پھبر مورا پھوک گئے سب تل مردھر ادھر میرے کریم نبی چل دے آندے نے بی بی نفیسہ بول کے آندیا نی بی بی آ گیا ہے سیدہ خدیجہ الکبریٰ نے انج کر کے تورات کھولی تورات دے سپے بیکھیں نبی کریم دا چہرہ بیکھیا پھر انج کر کے زبور کھولی زبور دے سپے بیکھے مصطفیٰ دا چہرہ بیکھیا پھر انجیل بیکھی نبی کریم دا چہرہ بیندیاں نے پہیاں تھوڑی دیر تو بعد جدو میرے کریم نبی دی پھوپھی اندر آئیاں آکے کہن لگیاں نی خدیجہ لے جڑا انٹرویو لینا ہی میرا پتیجہ محمد آیا ہے سیدہ خدیجہ الکبریٰ بیکھ کے آندیاں نی آتکا لے جا پاس ہو گیا ہے اے لے جا پاس صدقے جاواں پاس تے اللہ خدیجہ الکبریٰ نو مصطفیٰ علیہ چلے بی بی آتکا کہن لگی یعنی خدیجہ تو تے کو گل بھی نہیں کی تھی بی بی کہن لگی ہیں گلہ ادو دیاں جدو تکیا نہیں سی جدو ویکھیا نہیں سی تو دو چار اونٹھا دی گل کیتی سی نا میرنا دو چار اونٹ کدرے رہ گئے تو سویرے سونے نو کلی سارا قافلہ یہ دے نامے لا چھڑا سی لو جی ہون اگے ٹری ہے ذرا تھوڑا دیا توجہ 10-12 ہزار بنا لئیے میں اپنی گل نہیں کرن دیا آگے میں جڑی گل لگا کرن سمجھ چاہ جائے گی سبحان اللہ کو نہیں کریں بی بی کیا لگیاں تو سویرے لے آمیں ہن صبح نبی پاک نے آنا سی تے خدیجہ الکبریٰ دا ایک چچے دا خدیجہ الکبریٰ دا ایک غلام سی جدا نام سی میسرہ کی نام سی اے جدو اسی سکولائیں جو پڑھ دے ساں تیجی چوتھی دی کلاس ہے جنا کہانی ہوندی سی میسرہ والی کیوں جی ہوندی سی نا جی او ہون اونا کھوتر چھڑیاں بچوں کہانیاں جیڑیاں پانا لیاں سن کڈی جاندے نے جیڑیاں کڈنا لیاں سن وچ پائی جاندے نے انجی ہے کتیاں دیاں دوڑاں بلیاں دیاں کبڈی کچھے پائے بندیاں فوٹواں لائیاں ہوتے ایک میں آکھیا کی ہے آندہ جی دی کلچرل ہیریٹیج آف پاکستان آندہ ہے پاکستان دی ثقافت ہے میں کہا شرم تے نہیں آؤں دی پاکستان دی ثقافت کتیاں بلیاں دی دوڑ نہیں پاکستان دی ثقافت اللہ دا قرآن تے مصطفیٰ دا فرمان ہے
یہ ثقافت ہے مسلمانہ دی. میسرا نو بی بی کہن لگی میسرا گل سن اے جڑا سوٹ ہے نا اے میں سپیشل سوایا ہے سونے لئی. وہ مکی آنا ہے نا محمد صلی اللہ علیہ وسلم اے سوٹ میں او دے لی سوایا تے اے سوٹ تو او سونے نو پوانا ہے. تے اگلی گل سن اے میری سواری ہے اے دے اتے اج تک میرے تو علاوہ بندہ کوئی نہیں بیٹھا. جدو او سونا آوے تو اے سواری تے انہوں بٹھانا ٹھیک ہے بی بی. فرمایا تریجی گل سن اے ڈائری لے لے ایک قلم لے لے رستے بیچ جیڑی بھی سونے کولو کوئی نوی چیز ظہورے چاہے تو لکھنی ہے. تے میسرہ آندہ بی بی اینا کام دسن نہیں ہے تے مینوں کچھ جڑے گا بھی مینوں کو مال شال لبے گا. بی بی کہن لگیاں جنیاں گلاں لکھیں گا ہر ایک گل دے بدلے 1000 دیاں گے. لوگوں نے سمجھ آگئی گل دی کچھ 1000 بنا لئیے پریشان ہو گئے ہو بنا لیں سنوں نے میں صرف دسنا ہے کچھ 1000 بی بی مینوں کچھ ملے گا. بی بی کہنے لگیاں جنیاں گلاں لکھیں گا ہر گل دے بدلے 1000. ٹھیک ہے بی بی. فرمایا جا. چچے دا ایک بیٹا سی خدیجہ الکبریٰ دا جدا نام سی خزیمہ. بی بی نے اس نے بلایا فرمایا گل سن او جڑا میسرہ ہے نا میں او دی ڈیوٹی اے لائی ہے تے تیری ڈیوٹی اے بے تو ویکھی اے جو لکھ دا صحیح لکھ دا متے اپنے کوئی لکھ کے لے آوے. تو ویکھی اے جو لکھ دا صحیح لکھ دا تے بی بی مینوں کی دے میں گی تے انہوں کی دیتا ہی. فرمایا تو انہوں چھاڑ تو آکے مینوں دسی تے تینوں میں بجا 10,000 درہم میں خدیجہ تینوں آپ دے آنگی. لو جی یہ معاملہ طے پایا. ہن میرے نبی آئے مصطفیٰ آئے. میسرہ نے سوٹ دیتا نبی پاک سوٹ زیبتن کیتا سرکار دے اگے سواری کیتی. نبی پاک اتے بیٹھے انہیں ڈانچی پھڑ کے نا ایتھوں مہار تے سب تو اگے نبی پاک نو کھڑا کیتا جا. میں کہ جڑا آیا ہی اگے رہن لئی ہوئے جڑا آیا ہی اگے رہن لئی ہوئے اگے سرکار نو کھڑا کیتا. تے اس قافلے دے اندر ابو جہل بھی ایسی ہے. کون؟ ابو جہل. ایک بات یاد رکھو جنہ دے دل تے دماغ چ لد پریچی ہوئے نا چنگیاں گلاں زبانی چوں نہیں نکل دیاں. ابو جہل بول کے آندہ میسرہ اوے اس سلار کنوں بنایا ہی. میسرہ نے اشارہ کیتا سرکار وال آندہ اینوں بنایا. ان کاری صاحب اونے جڑا جملہ بولے ابو جہل نے پتہ کی آندہ آندہ اوے اے بچہ ہے اوے انہوں تے پتہ ہی کاکھ نہیں تے آج بھی آندے نے انہوں پتہ ہی نہیں آندے نے نا آج بھی آندے نے پتہ ہی نہیں. آندہ اوے اینو راواں دا کوئی نہیں پتا کسے ہور سیانے بندے نو سلار بنا. میسرہ آندہ گل سن سائیاں اینو سلار بنایا تے اساں اینو ہی بنا کے کھڑنا ہے. دل کر دے تے ٹور نہیں تے سامان لا دے نکل دا بانا ہی تھا. انہیں آکیا حلا بھائی تو اینو بنانا ہے تے ٹھیک ہے اسی نال ٹورنے ہاں. ہن توجہ رکھیا جے. ہن جدوں میرے کریم نبی قافلہ لے کے چلے مکے وچوں جدوں قافلہ باہر نکلیا چل دیاں سفر کر دیاں اچانک قافلہ رکیا ہے. کی رکیا؟ قافلہ رکیا ہے. او جڑیاں اونٹھاں دے گلیاں دے اندر جڑیاں ٹلیاں پئیاں سن جڑیاں ٹن ٹن کر کے بجدیاں سن پئیاں اچانک انہاں ٹلیاں دی آواز رک گئی ٹلیاں دی آواز مدم ہو گئی. ادھر جدوں قافلہ رکیا ہے میرے کریم نبی نے فرمایا میسرہ کی ہویا قافلہ کیوں رکیا ہے؟ میسرہ کہنے لگا سرکار پتہ کرنا وا. ہن میسرہ چل دیاں پیچھے آیا قافلے دے اندر پچھلے جڑے 2 اونٹ سن تھلے بہ گئے. ہن اس وقت رواج اے سی انہاں دا قانون اے سی اگر چل دے قافلے دے اندر اگر کوئی بھی اونٹ تھلے بہ جاندا سی انہوں ذبح کر کے او دا گوشت پکا کے کھا لیتا جاندا سی. جدوں میسرہ نے آ کے پیچھے ویکھیا ہے پچھلے 2 اونٹ تھلے بہ گئے. ابو جہل بول کے آندا میسرہ تینوں آکھیا سی اے بچہ ہے انہوں راما دا پتہ کوئی نہیں ویکھ لے پیڑا شگن ہونے ہی شروع ہو گیا. پھر اونٹھا دے گلیاں دے چھری انہاں نو ذبح کر. میسرہ بول کے آندا ہے بھئی مانا چپ کر جا پہلا سالار نو پوچھ لین دے پہلا سالار نو پوچھ
پوچھ لین دے میسرا چل دیا مصطفیٰ کریم دے قریب آیا میرے کریم نبی نے فرمایا میسرا کی گل ہے قافلہ کیوں رکیا ہے عرض کیتی سرکار پچھلے دو اونٹ تھلے بہ گئے نے آقا رواج اے وے جیڑا بھی جانور تھلے بہ جاندا ہے انہوں ذبح کر دیتا جاندا توجہ رکھیا جے ذرا میرے کریم نبی دی بارگاہ دے اندر میسرا بول کے آندا سونیا جیڑا بھی اونٹ چل دے قافلے وچ تھلے بہ جائے آقا انہوں ذبح کر دیتا جاندا ہے میرے کریم نبی نے فرمایا میسرا مینوں لے چل میں گلیاں تے چھریاں چلوان نہیں آیا فرمایا مینوں لے چل توجہ رکھیا جے ہن میرے کریم نبی دی ڈاچی نے انج کر کے گوڈے زمین تے منہ دے مارے میرے کریم نبی تھلے اترے میرے کریم نبی نے فرمایا چل میسرا ذرا مینوں لے کے تے چل ہن میرے کریم نبی چل دیاں اونا اونٹاں دے جدوں قریب آئے نے انج کر کے اونٹ بیٹھے ہوئے نے میرے کریم نبی نے اونٹاں والوں ویکھیا فرمایا دسو کیوں بیٹھے ہو اونا بچوں ایک اونٹ دوجے والوں ویکھ کے آندا سونیا آقا بڑی دیر ہو گئی سی تسی بڑی اگے لنگ گئے سو تے میں نو آکھیا یار کی ہویا ہے نبی کریم تے اگے لنگ گئے نے تے اے میں نو بول کے آندا جے نبی کریم نو ویکھنائی تھلے بہ جا آپ ہی سونا یا کہ پوچھ لوے گا کی ہویا جے بیٹھے کیوں جے آپ ہی سونا یا کہ پوچھ لوے گا کی ہویا جے بیٹھے کیوں جے تے سونیا اے مینوں کہن لگا یار جے تھلے بہ گئے اے گلے تے چھری پھر جائے گی اے ذبح کر چھڈن گے تے میں نو آکھیا یار کوئی گل نہیں مصطفیٰ دے نا تو جے گلے تے چھری پھر دی ہے پرواہ کوئی نہیں ہے میرے کریم نبی نے جدوں اینی گل سنی میرے کریم نبی نے فرمایا ہن چاندے کیو اونٹ بول کے آندے نے سونیا اسی ٹورتے پینے لیکن کدی آکے اپنا بددعا دا مکھڑا دکھا جایا کرو کدی آکے اپنا چہرہ بولو نعرہ تے تسا نہیں لانا میں نال لے ہوندا بندہ انہیں ایک کوئی لایا بس یا رسول اللہ چلو جنہ کو لایا بچارے ہیں اوکھا ہی جواب دیتا ہے توجہ انہاں کہ سرکار ٹور پینیاں پر کدی آکے دیدار کرا جائے میرے کریم نبی نے اپنا دستے مبارک چکیا ہے اینج کر کے اونٹاں دی کانڈ تے رکھیا اونٹ اٹھ کے کھلو گئے اونٹ جدو اٹھ کے کھلوتے نے میسرا نے کی کیتا میسرا نے کڈی ڈیری بار آندہ نی بی بی پہلا 1000 تیار کر لے اے سونا ہووے اگر اونٹاں دی کانڈ تے ہاتھ رکھے تے اونٹ انج ٹر دینے جویں بجلی ٹر دی پہلا 1000 تیار کر اے سونا ہووے اونٹاں دی کانڈ تے ہاتھ رکھے تے اونٹ انج ٹر دینے جویں بجلی ٹر دی لکھ کے نہ انہیں تے لگا جے وچ پان خزیمہ آکے آندہ کی لکھی ہے آندہ لکھی ہے اے اونٹاں دی کانڈ تے ہاتھ رکھے تے اونٹ بجلی آنگو ٹر دینے آندہ صحیح لکھی ہے کی آندہ آندہ صحیح لکھی ہے ڈیری جیب چپائی تریے تھوڑا جی آگے 10,000 بنا لیں پھر اگلے پروگرام تے صحیح انشاءاللہ توجہ ہن سجنا جدوں قافلہ چلے آئے قافلہ چلدا جا رہا ہے چلدیاں رستے دے اندر ابو جہل تے دیگر کفار مکہ جڑے نال سن میسرا نو بول کے آندے نے میسرا گرمی بڑی ہے سلار نو پوچھ کدرے چھامیں بہ جائیے میسرا چلدیاں میرے کریم نبی دے قریب آیا آکے کہنے لگا جناب گرمی بڑی ہے قافلے والے کہنے نے
किधरे छावें बह जाइए। मेरे करीम नबी ने जदों इन्नी गल सुनी है, मेरे करीम नबी ने फरमाया मैसरा छावें बहिए कि छां थल्ले टुरिए, छावें बहिए कि छां थल्ले टुरिए। मैसरा दे पैरां थल्लों जमीन निकल गई। मैसरा वेख के आखन लगा जनाब की पे आंदे हो? मेरे करीम नबी ने फरमाया मैसरा छावें बहना है कि छां थल्ले टुरना है। मैसरा बोल के आंदा सोनिया जे दोवें काम बन जान छां भी लब जाए सफर भी हुंदा रवे। मेरे करीम नबी ने इंज करके अपनियां नजरां आसमानां वल चुकियां। सजना ए नजर किसे मौलवी दी नजर नहीं, किसे चीमे चट्ठे तारड़ बिरख दी नजर नहीं। ए नजर होवे जेड़ी आसमाना वल उठ जाए। अल्लाह फरमांदा कद नरा तक़ल्लुब वजहिका फिस्समाइ फलनुवल्लियन्नका क़िबलतन तरदाहा। अल्लाह फरमांदा महबूब असी बार बार थोड़ियां नजरां आसमानां वल उठदियां वेखने आ। सोनिया जिधर तेरा दिल करदा मुंह कर ले, जिधर मुंह करोगे असी उधर ही किबला बना छड़ा। मेरे करीम नबी ने अपनी नजर आसमाना वल चुकी है। इंज करके उंगली दा इशारा कीता। एक बदल दा टुकड़ा चलदियां चलदियां सारे काफले दे उत्ते उन्हें छां कीती है। मैसरा ने जदों ये मंदिर वेखिया, मैसरा ने डायरी बाहर कड्डी है। आंदा नी बीबी दूजा हजार भी तैयार कर ले, ए सोना होवे अगर चल दे काफले दे अंदर छां दी जरूरत पै जाए। ए बदल नू इशारा करदा है। बदल काफले दे उत्ते साया करके नाल नाल टुरदा ही जांदा है, टुरदा ही जांदा। उन्हें कहा बीबी ये इशारा करदा बदल वो भी साया बन के नाल टुरदा है। बदल नाल टुरदे ने लिखिया खुजैमा वेख्या। उन्हें कहा ठीक लिखिया डायरी जेबी अगे टुरिया काफिला। अच्छा जेडे लोकी आंदे ने 40 साल बाद नबी बनया सी, मैं क्या रिवायतां नहीं दसदियां उन्होंने आ नजर नहीं आउंदियां रिवायतां। तवज्जो रखिया जे। हुण जदों काफिला चलिया है एक जगह ते काफिले ने पड़ाव कीता। मैसरा आया मुस्तफा कोल, आंदा जनाब काफी सफर तय किया है। काफले वाले कहते हैं हुण जरा लंगर को रोटी खा लीए। मेरे करीम नबी ने फरमाया ठीक है खा लेना। मैसरा आंदा सरकार एक प्रॉब्लम बनी है। फरमाया टुरिया मैं आवां ते फिर प्रॉब्लम आ जाए। फरमाया की परेशानी? आंदा जनाब बंदे ने चोखे ते रोटी रह गई थोड़ी। बंदे चोखे ते रोटी, ये हुण बंदे थोड़े ने रोटी चोखी मिल लगती है। मैसरा आंदा जनाब बंदे जे बहुते ते रोटी है थोड़ी, तो मैनू समझ नहीं आती ये काम किवें बनेगा। बुखारी शरीफ जिल्द नंबर 1 सफ़ा नंबर 439। मेरे करीम नबी फरमाया इन्नमा अना कासिमुन व खाजिनुन वल्लाहु युती। फरमाया अल्लाह देन दिया, मैं अल्लाह दी मखलूक च वंडन वास्ते आ गया। सरकार फरमाया गल सुन मैसरा, तू रोटी पका सालन तैयार कर ते वरतान लई भावी मैनू, मैं आप बह के बरतावांगा ते फिर पता नहीं लग जाना रोटी चोखी है कि बंदे चोखे ने। हुण सजना जदों खाना तैयार होया है मेरे करीम नबी बह गए आके बर्तन दे कोल। सरकार पा के खाना दई जा रहे ने। जदों सारे काफले वाले बेले हो गए खा के, मैसरा कहंदा रब दी इज्जत दी कसम है
جدوں میں پتیلے تو ٹکن پیچھے کیتا ہے میرے لئی فیصلہ کرنا اوکھا ہو گیا کہ روٹی پہلوں چوکھی سی کہ ہن چوکھی ہے میسرہ نے کٹی ڈائری بار کنے ساتھ رہ گا مگر آندہ بی بی 53,000 بھی تیار کر لے رستے بیچ اگر روٹی تھوڑی ہو جائے اے سونا ہووے اے دی برکت دے نال اللہ کمیاں نو دور فرما چھڑ دا ہن سجنا کافلہ چلدا جا رہا ہن آجڑی گل میں لگا کرن توجہ نہ سنیا جے اچانک کافلہ چلدا جا رہا ہے تے نبی کریم دے کنہ وچ کسے دے کراہن دی آواز آئی تے اے تے پھر اسی جان لیا نا ساڑا عقیدہ تے ایمان امتی نو کنڈا بھی چبے تے مصطفیٰ او دا بھی درد محسوس فرما دے عشق نبی میں آہ کہاں بے اثر گئی تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی ہیں میرے کریم نبی دا کافلہ چلدا جا رہے ہیں اچانک میرے کریم نبی دے کنہ دے اندر آواز آئی کوئی بڑے درد نہ بول کے آندہ ادرکنی یا رسول اللہ انج کہہ لے کوئی بول کے آندہ سونیا کرم کی نظر ہم پر خدا را یا انجنی مل کے آنکھوں کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ بڑی مشکل میں کہ تجھ کو پکارا یا اللہ زبان سلامت رکھے سارا نہیں پڑھ سکتے صرف یا رسول اللہ اچھی آواز نہ آنکھوں مل کے آنکھوں کرم کی ایک نظر ہم پر خدا را یا بڑی مشکل میں کہ تجھ کو پکارا یا ہن جدو میرے کریم نبی دے کنہ دے اندر جدو اے آواز آئی ہے میرے کریم نبی نے اپنی نگاہ نبوت چکی ہے ایک درخت دے تھلے میرے کریم نبی نے 2 اونٹ ویکھے انہاں دے جسم تے کوڑ دا مرض ہے میرے کریم نبی چل دیاں انہاں اونٹاں دے قریب آئے میرے کریم نبی نے بیک کے فرمایا اے کی گل ہے عرض کیتی سرکار اے بیکو ساڈے جسم تے بیماری لگی ہے اس بیماری دی وجہ تو گھر والیا سانو کروں باہر کھڑ دیتا ہے جنگل وچ چھڑ دیتا ہے آقا مہربانی فرما چھڑو جدو میرے کریم نبی نے اتنا جملہ سنیا مصطفیٰ نے اپنا دست ید اللہ چک کے انج کر کے اونٹھا دے جسماں دے پھیرے ہیں ادھر ہاتھ مصطفیٰ دا لکن دی دیر ہوئی ہے اور بیماری انج لگدا سی جویں کدی جسم ماتے ہوئی کدی نہیں ہے میسرہ نے جدو اے مندر بیکھیا میسرہ نے کڈی ڈائری بار آندانی بی بی 4,000 بھی تیار کر لے اے سونا ہووے لستے دے اندر اونٹ ملے سن جنہ دے جسماں دے کوڑ دا مرض سی اے دے ہاتھ لگن دی برکت نال بیماری جڑوئی مک جاندی ہے بیماری جڑوئی جی میں جڑو تو اڑی سبحان اللہ یہ بیماری مک جاندی جڑوئی خزیمہ آندہ کی لکھی ہے انہیں کیا بیخ لے جو لکھی ہے بیخ لے تو بیخ لے میسر آندہ تو بار بار کی پوچھنا آ جانا کی لکھی ہے خزیمہ آندہ گل سن جنہ سائیاں تیری ڈیوٹی لائی نہ لکھن تے اونا میری ڈیوٹی لائی بیکھن تے کہ بیکھیے جو لکھ دا صحیح لکھ دا کافلہ اگے ٹریا
किन्ने हो गया 5 नहीं नहीं मैनू पता है 4 ही होए ने मैं वेखण लिया जागदे ने कि सुते ने हुण रस्ते दे अंदर पानी मुक गया जदों पानी मुक्का ना की मुक्का पानी मुक गया सरकार पानी मुक गया सरकार फरमाया ओ सामने पत्थर है इनू चुको जरा जाके थले पानी दे मैं क्या आम नहीं ना मेरे नबी ये उस नबी दी नस्ल विचों जेड़ा पैर दी अड्डी मारे ते जमजम दा चश्मा जारी हो पत्थर जदों चुकया थले पानी दा चश्मा चलदा है पिया मैसरा डायरी बाहर कड्डी आंदा बीबी 5000 हो गए नहीं किन्ने ये पूरे करने ने 5000 हो गया बीबी राह पानी मुक जाए तो इनू पता है पानी किथे आ लो हुण अगे जिहड़ियां गल्लां बड़ियां दिलचस्प बातां ने तवज्जो रखिया जे अगे जंगल सी की सी जंगल दा रस्ता सी जेड़ा जंगल दा रस्ता सी ये शॉर्टकट रस्ता सी थोड़ा सी ते एक रस्ता बारों बार बाईपास साफ रस्ता सी अबू जहल आंदा मैसरा ये बारों दी चली है किधरों दी बारों दी बाहर कड्डो सुभान अल्लाह जरा अपनी बारों दी चलीए मैसरा आंदा सलार नूं पुछ लैण दे उन्हें क्या यार उन्होंने बातों पूछी तू विचों दी ना जाई ये शेर चीते नहीं विच जंगल दे ये एवं किते मरवाना है मैसरा आंदा सलार नूं पुछ लैण दे वो जिधरों आखेगा असीं टुर पांगे मैसरा आया सरकार कोल आंदा जनाब किधरों जाना है मेरे नबी फरमाया तू की कहना चाहना है सरकार आ रस्ता जंगल दा पर खतरनाक है जंगल दे जानवर दरिंदे शेर चीते हैं ने आ रस्ता बाहर दा दूर दा पर रस्ता साफ है किधरों जाना है सरकार फरमाया जंगल ही चलो किथों चलो अबू जहल बोल के आंदा मैसरा मरवाएगा अज तू मैनू मरवाएगा मैसरा बोल के आंदा अबू जहल सुन दिल करदा ही टुर दिल करदा ही इथों पिछे परत जा सलार आखिया जंगल विचों ही जाना है असा जंगल विचों ही जाना है हुण सजना जदों काफिला जंगल विच आया है जंगल दे दरम्यान विच जदों पहुंचिया है ते शेरां दे बोलण दी आवाज़ आई अबू जहल बोल के आंदा मैसरा तेनू आखिया सी मरवाएगा ए वेख शेरां दियां बाजां पईयां आउंदियां नहीं मैसरा बोल के आंदा बेईमाना चुप कर जा पहला सलार नो पुछ लैण दे मैसरा मेरे करीम नबी दे करीब आया आके आंदा सोनिया आवाज़ा सुनिया जे मेरे नबी ने फरमाया बिल्कुल सुन लईयां मैसरा बोल के आंदा सोनिया ये ते शेरां दियां आवाज़ां ने मेरे करीम नबी ने इंज करके अपना दस्ते मुबारक चुकिया मुस्तफा ने फरमाया ओ जंगल दे ओ शेरो जिथे जिथे भी है वो जल्दी करो मेरे कदमा विच आ जाओ जिथे भी है वो जल्दी करो मेरे कदमा विच आ जाओ हुण जंगल दे दो शेर चलदियां चलदियां नबी करीम दे जदों करीब आए मेरे करीम नबी ने देख के फरमाया चलो अपना इलाका क्रॉस करवाओ शेरा ने जदों जंगल क्रॉस करवाया मेरे करीम नबी ने फरमाया वापस टुर जाओ इधर जदों शेर पिछे परते ने मैसरा ने कड्डी डैरी बार आंदा नी बीबी 6000 भी तैयार कर ले ए सोना होवे ए जंगल विच शेरां नूं बुलावे ते शेर इंज टुरदे ने जिवें नौकर ते खादम टुरदे कोई नहीं तुसी इस तो भी मट्ठा लाओ नारा छड़दा मैं भी नहीं तो
ایک محفل سے گیا تو جی بابا جی ایک بہ گیا نعرے لائی جان، وہ پنڈ دے ہی سن، تو بعد میں بندہ آتا ہے لگتا مولوی نال نے آیا نعرے لان لے، تو یہ آیا تو میرے نال ہی ہے، پر میں یہ کوئی نہیں آخیا نعرے لا، چلو وہ مہربانی ہے نعرہ لاؤن دیا، تو ایک باری محبت نہ بولو ذرا سبحان اللہ۔ انہیں لکھیا آندا بی بی کنے ہو گئے 6 ہو گئے، بی بی یہ شیرانو بلاندا تے شیر انج ٹردے نے جویں نوکر ٹردے نے۔ ہن جنگل جدو کراس کیتا نا اگے راہب دا گرجا سی، لو ہن میں ادھر لگا ہوں جو تسی چاہندے ہو، جو تسی چاہندے ہو، میں ہن ذرا ادھر تھوڑا جہا کی آندے نے تھوڑا جہا ذرا چینج کرن لگا، نہیں واہ نہیں چینج کرنی، واہ یہ ہوئی رہن دیو میرے توجہ۔ اگے نا راہب دا گرجا سی، ایک درخت آیا، نبی کریم علیہ السلام نے فرمایا میسرہ بڑا سفر کیتا ہے تے اینا قافلے والے انہوں کہا ہے کہ جن نے آرام کرنا کر لو، سامان ایتھے لاؤ، جن نے پھرنا ٹرنا پھر ٹر لو، تے سرکار نے فرمایا میسرہ تو بھی پھر ٹریا، تو بھی پھر ٹریا۔ ہن میسرہ نو اے سی اے مینوں آندا پھر ٹریا، میں کدھرے پھرن نکل گیا، پیچھے نویں گل ہوگی میرا تے 1000 مر جانا، اے مینوں آندے نے پھر ٹر گیا تے میں جے پھرن نکل گیا نواں کام پیچھے بن گیا تے میرا 1000 رہ جانا مر جانا۔ ہن انہیں کی کیتا، ہن میسرہ کو تھان لبے جتھے لک کے میں ویکھاں اے بندا کی ایتھے۔ میسرہ ایک درخت دے پیچھے لک کے بہ گیا، نبی کریم ایک درخت دے تھلے جا کے بہ گیا، سامنے ایک راہب دا گرجا سی جدا نام سی نستورہ، اور راہب ہر روز اپنے گرجے دی چھاتے چڑھ کے اس راہ والو ویندا سی جڑا مکے والو ادھر نو آندا سی، او دا ڈیلی دا کام میں سی۔ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ مدارج نبوت معارج نبوت ہر مفسر نے لکھیا، وہ ہر روز اتے چڑھ کے نا تے او راہ والو ویندا سی جڑا مکے والو بصرے والا ہوندا سی۔ تے ویکھو نا ہن کی نا ہے دا بھائی ظہیر ایتھے روز کھلو جائے مسجد دے بوے اگے ساری دیہڑی کھلوتا رہے تے قاری صاحب تینوں کہنا تینوں کام کوئی نہیں ایتھے کھلو رہی ہے، کہنا کہ نہیں کہنا؟ ان او ہر روز جدو اتے کھلوے تے او دے او جڑے نال چیلے چمچے سن انہوں کہن گرو جی یہ کی خیر ہی ہے اتے چڑھے رہے ہو، خیر ہے ہر روز؟ انہیں کہنا کرنا یار خیر ہی ہے، ایتھے چڑھ کے ایک مکی یار دا راہ پیا ویکھنا۔ او دے چیلیاں نے بول کے کہنا گرو جی تھانوں پاک کے او آئے گا، راہب نے بول کے آنا بالکل او آئے گا، او بولو او آئے گا۔ ہونا کیا جے نہ آیا تے پھر راہب بول کے آندہ کھلی رکھیے میں نینا والی باری کھلی رکھیے میں نینا والی باری اڈیک مینوں مدنی دی کدوں آوے گی سونے دی سواری کدوں آوے گی اے سونے دی سواری اڈیک مینوں کدی اڈیک ہے روحا موک گیا تو آڈا ہوں بس ہو کھلوتی ساڑی توجہ۔ ہن سرکار بہ گیا نا جدو سامنے او ہن اتے چڑھ کے تے بیندا ہے پہ او اپنا صاحب لان دے ہے تے میسرہ اتے بہ کے اپنا صاحب لان دے ہے، او ویندا پہ کہ اے بندہ اتے چڑھ کے تے اے ساڑے سلار والو ویندا ہے تے بڑا غور کرن دے ہے تے لگدا کوئی 1000 ایتھے بھی بانی جانا ہے۔ او درخت دے پیچھے بیٹھا ہے، سرکار درخت دے تھلے بیٹھے نے، نستورہ اتے گرجے دی چھاتے چڑھ کے بیندا ہے پیا۔ جدو میرے کریم نبی بہ گئے نستورہ راہب گرجے دی چھتوں تھلے اتریا، نبی کریم دے قریب آ کے آندہ من انتا، آکھن لگا او درخت تھلے پین والے آ تیرا نا کیے، نبی کریم نو آندہ من انتا تیرا نا کیے،
میرے کریم نبی نے فرمایا آنا محمد صلی اللہ علیہ وسلم، میرے کریم نبی نے فرمایا میرا نام نامی اسم گرامی محمد ہے۔ راہ بول کے آندہ تیرے باپ دا نام، فرمایا میرے باپ دا نام عبداللہ ہے۔ راہ بول کے آندہ آندہ کھا قسم لات منات عزا حبل دی اے بتان دے ناسن، راہ بول کے آندہ کھا قسم میرے کریم نبی نے جدوں اینی گل سنی مصطفیٰ دا چہرہ جلال نہ سرخ ہویا ہے۔ میرے کریم نبی نے فرمایا نہیں میں انہاں دی قسم نہیں چک سکدا۔ ہن میسرہ لک کے بیٹھا سی، میسرہ نے سوچیا شاید جی میں لڑائی ہو گئی ہے، میسرہ نے جلدی نہ تلوار کڑی چھال مار کے آندہ کھلو جا تیری ایسی دی تیسی، تو کونے انہوں ستان والا۔ ہن نستورہ راہ بگے اگے، میسرہ پیچھے پیچھے چل دا جا رہے ہیں، چل دیا نستورہ راہ نے اپنے گرجے دا دروازہ بند کیتا، کنڈی لائیے، میسرہ بننے کھلو کے آندہ نکل بار، تو کونے انہوں ستان والا۔ نستورہ راہ بول کے آندہ یار میں تے انہوں کچھ بھی نہیں سا پیا یاندہ، میں تے انٹرویو پیا لیندہ سا۔ میسرہ بول کے آندہ کادا انٹرویو لینا سا۔ نستورہ بول کے آندہ یار ایک منٹ واسطے میں نو اس بندے دے قریب لے چل۔ میسرہ بول کے آندہ نہیں ایتھے گل کرن۔ نستورہ نے تھوڑا جیا دروازہ کھول کے آندہ ماریں گا تے نہیں، آندہ ماریں گا تے نہیں۔ میسرہ بول کے آندہ نہیں گل کر۔ ان نستورہ نے اپنے گرجے دا دروازہ کھولیا، نستورہ بول کے آندہ میسرہ سن لے او جڑا بندہ سامنے درخت تھلے بیٹھا ہے، اسا اپنیاں کتاباں وچ پڑھیا ہے عیسیٰ نبی تو بعد اس درخت تھلے بندہ بیٹھا کوئی نہیں۔ اسا اپنیاں کتاباں وچ پڑھیا ہے اس درخت دے تھلے او ہوئی پوے گا جڑا ایس امت دا نبی ہوئے گا، ایس درخت تھلے او ہوئی پوے گا جیڑا ایس امت دا نبی ہوئے گا۔ میسرہ نے کڈی اپنی ڈیری بار، میسرہ بول کے آندہ نی بی بی کنواں نی بی بی نہیں آٹھو نہ ڈنڈی دے نہ مارو، نہیں موج پہلا لالو صاحب کنے ہوئے جے، نہیں ایدر صاحب نہیں لانا تو صاحب او دے اللہ ہونا۔ چلو کنے ہوئے جی 7 ہوئے جی، توجہ اساں بنانے ہی نہیں ہوتے کیڑا کو پھڑ کے لے ہونے نہیں۔ انہیں آکھیا بی بی 7واں ہزار بھی تیار کر لے، اے سونا یہ ہوئے۔ نستورہ آکھیا اے عام نہیں ایس امت دا نبی بنیا ہویا ہے۔ نستورہ آندہ اے کی انہیں کیا ہے پیسے نے، انہیں کیا جی پیسیاں دی گل ہے تے ہور سون پھر انہیں کیا 10 تو جنیاں دسیں گا میرے تے ہزاروں نے کھرے نے بول، انہیں کیا اے عام نہیں ہو اے پکی ٹھکی گل ہے نبی ہو کی ہے اے نبی ہے۔ انہیں کیا حلا انہیں کیا بالکل۔ میسرہ نے کڈی ڈائری بار آندہ نی بی بی 8 ہو گئے نی، 8واں ہزار بھی تیار کر لے اے محمد ہوئے۔ نستورہ آکھیا پکی گلے اے نبی ہے۔ انہیں کیا ہور سونا تو اور نہیں کیتا جدو اے ایتھے درخت دے تھلے آیا تے اے درخت سکا سی، اے درخت سکا سی۔ میسرہ نے درخت والو بیکھے آئے، میسرہ بول کے آندہ ہاں یار اے تے سکا سی، آندہ ہن بیک سکا ہے، آندہ ہن بیک سکا ہے، تو بیک اس اے دے بین دی دیر ہوئی ہے۔ اے درخت ہرا ہو گیا، انہوں شاخاں بھی لگ گئیاں نے، انہوں پتیاں بھی لگ گئیاں نے، انہوں پھل بھی لگ گیا ہے، پھل پک بھی گیا۔ انہیں جلدی نہ ڈائری بار کھڑی آندہ نی بی بی 9واں ہزار بھی تیار کر لے اے سونا ہوئے اگر
सुक्के दरख्त थले पैंदा है, दरख्त भी हरा हो जाता है। नस्तूरा राह बोल के आंदा मैसरा गल सुन, हुण इहनूं अगे शाम विच ना लैके जाई, माल इत्थे ही बेचो, माल इत्थे ही बेचो। उन्हें आख्या क्यों, वजह की? उन्हें आख्या अगर शाम विच इहनूं लै गए ना, अगर यहूदियां इहनूं वेखिया तो इहनूं यकीनन कतल करन वास्ते आउणगे माद अल्लाह। मैसरा आंदा है यहूदी इहनूं जाणदे ने, यहूदी इहनूं यहूदी जाणदे सारा कुछ ही ने। उन्हें आख्या यहूदी इहनूं जाणदे ने? उन्हें क्या लै होर सुन, फिर उन्हें क्या सुना? मैसरा बोल के आंदा अगे नूं शाम विच ना लैके जाई, माल इत्थे ही बेचो। हुण माल जदों बेचिया है, माल इत्थे ही बेचो। मैसरा बोल के आंदा क्या यहूदी इहनूं जाणदे ने? नस्तूरा राह बोल के आंदा मैसरा सुन, यहूदी इन्हां अपने पुत्तरां नूं भी नहीं जाणदे जिन्ना इस नबी नूं पहचानदे। मैसरा ने कड्डी डायरी बार, आंदा ने बीबी 10,000 भी तैयार रख ले। नस्तूरा आंदा सी ए यहूदी इन्हां अपने बच्चियां नूं नहीं जानदे जिन्ना इस नबी नूं जानदे। उन्हें क्या हुण गल एवे, जा जाके गल करके आ माल इत्थे बेचो। माल मैं थकिया नहीं, मते आखो थक गया। पांच मिनट और बर्दाश्त कर लो। नहीं हो तो करो करो वाली गल ठीक है तुहाडी, ते हुण काम इंजदा ना तू झट ला लै ते असीं अख ला लईए। मैं वेखण दिया कई काम इंजदा, कई बंदे हुण जे आवे ना, मैं हुण आख्या 5 मिनट ते कई सीधे पदरे होंदे ने कि ये नहीं हुण छड्डन लगा, मैं ही कई बंदे सैटमेंट हो। जदों मैं हुण आख्या ना कि 5 मिनट होर, तो 2-3 बंदे वो बेचारे सैट सूट होए ने कि ये नहीं जी हुण छड्डन लगा। नहीं मैं वो नहीं, बर्दाश्त 5 मिनट कर लो। तवज्जो। मैसरा आया, आंदा जनाब इत्थे ही ना माल बेचीए। उन्हें जो इन्नी गल की ना, तो अबू जाल आंदा वो घाटा पवाना ही, निक्का जिहा शहर है, पिंड है, किहड़ा कोई एडा वड्डा शहर है। उन्हें कहा तू चुप कर, इधरों तो पहला सुन लैन दे। आंदा जनाब माल इत्थे ही बेचीए। मेरे नबी फरमाया बेचो, माल इत्थे ही बेचो। हुण इस काफिले दे अंदर एक बंदा है, एक बंदा है जिन्हों दुनिया यारे गार कहती है। हुण आएगा ना लुत्फ इत्थे। सुनिया दे ताजदार, नक्शबंदियां दे पेशवा, ताजदारे सदाकत हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, सिद्दीक अकबर। आप कहने लगे मैसरा जिन्हों मर्जी जितना मर्जी टोर दे, पर मैनू ये नाल ही रहन दे। मैसरा कहने लगा तेनों ये टोरता, मैं किधरे होर निकल गया, जे कोई नवा काम हो गया तो अगे 10 बन गया ने, तो होर भी बनन देना मेरे। सिद्दीक अकबर कहने लगे गल सुन, मैं एदा भी भार चुक लांगा ते मैं अपना भी चुक लवांगा, मैनू ये नाल ही रहन दे। इसलिए तो दिल वाले बोल के आंदे ने। खुद एक शेर पढ़ दईए, मैं शेर चौके तुहानू पता नहीं पढ़ता, तो शेर के शेरां के खिलाफ भी नहीं। शेर पढ़ना जड़ा ये साडा ज़ौक है, तो अलहमदुलिल्लाह पढ़ने भी ओवां जिद्दां तल्लक अल्लाह दे कुरान नाल ते मुस्तफा दे फरमान दे नाल है। दिल वाला बोल के आंदा रब ने आप बनाए ने सोने सिद्दीक अकबर, नबी ने गल नल लाए ने सोने, नबी ने गल नल लाए ने सोने। तवज्जो। और शक नहीं जिस दी शान दे अंदर,
رب فرمایا قرآن دے اندر صحابی رب فرمایا اے سونے صدیق اکبر ابو بکر صدیق کہنے لگے میسرا جنوں مرضی جدے نہ مرضی رہن دے پر مینوں مصطفیٰ دے نال ہی رہن دے ہن نبی کریم دی ذات ایک ابو بکر صدیق دو میسرا تین اے طرح بے بندے چل دیاں جدوں بصرے دی منڈی وچ نکلے ادھر جدوں منڈی وچ نکلے نے ادھر میرے کریم نبی گلی دی ایک نکر تے کھڑے ہو گئے میسرا نے انج کر کے سر تے ٹوکری چکی ہوئی ہے ابو بکر صدیق نے بھی سر تے ٹوکری چکی ہوئی ہے صدیق اکبر بول کے آندے نے کھجورا لے لو تواڈے ایتھے آ پنڈے چ بندے آندے نے ریڑیاں تے آلو لے لو گوبھی لے لو آندے نے کہ نہیں یہ آپ ہی لے آندے جا کے وہ آواز لاؤندا ہے تے جاندے ہو نا انج جو بھی چیزاں سن صدیق اکبر کہن لگے کھجورا لے لو میسرا کہن لگا کپڑا لے لو نبی کریم نکر تے کھلوتے ہوئے نے گلی بچوں اے دو میں ہستیاں لنگ دیاں پئیاں ایک یہودی بابا ابو بکر صدیق والو ویکھی جائے کدے لو میسرا نے جدو ویکھیا تے میسرا نس گیا فٹافٹ اگے صدیق اکبر جدو ویکھیا تے ویکھ کے آندے اے ہن بابا میرے لو ویکھی جاندے پتہ نہیں کی کڈو اے ہن صدیق اکبر بھی جلدی جلدی اگے ٹر گیا بابا پیچھے بول کے آندا کاکا گل سن میسرا آندا میں انہیں آکھیا تو نہیں آ جڑا اگے لگا جاندا ہے اینو بلا پیچھے صدیق اکبر جدو قریب آئے بابا بول کے آندا پتر جن ناراض نہ ہوئے ایک سکنٹ لئی اپنی کمیز پیٹ تو اتے کر صدیق اکبر کہنے لگے گل سن میں بڑا حیا والا بندہ ہے کیڑے کمے لاؤن دے ہیں مینوں تو پتر ذرا کمیز چک تے صحیح نا اپنے پیٹ تو صدیق اکبر نے جدوں اپنے پیٹ تو کمیز اتے کیتی ہے او بابا ویکھ کے آندا میسرا اس بندے نوں ایتھوں ہی واپس لے جا ہن میں اے دسنا انہیں ویکھیا کی صدیق اکبر نے جدو کمیز چکی اس بابے نے ویکھیا صدیق اکبر دی ناف دے قریب ایک کالے تیل دا ایک نکا جیا نشان بنیا ہے او بابا بول کے آندا میسرا اینو ایتھوں ہی واپس لے جا اساں اپنیاں کتاباں وچ پڑھیا ہے آخر الزمان نبی دا جڑا پہلا خلیفہ ہوئے گا او دے پیٹ دے اتے کالے تیل دا نشان بنیا ہوئے گا انہیں آکھیا اے عام نہیں ہوں اے آخر الزمان نبی دا پہلا خلیفہ ہے میسرا نے جدوں اینی گل سنی میسرا نے ڈائری بار کڈی آندا نی بی بی یار و ہزار بھی تیار کر لے اے صدیق اے ابو بکر اوے جڑا آخر الزمان نبی دا پہلا خلیفہ بن کے آیا ہویا ہے گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم مال شال بیچیا سرکار صلی اللہ علیہ وسلم واپس تشریف لے کے آئے میسرا نے آ کے خدیجۃ الکبریٰ نو دسیا سیدہ خدیجۃ الکبریٰ نے نکاح دا پیغام مصطفیٰ کریم ول ٹوریا سرکار ال کی ٹوریا نکاح دا پیغام کلیا تے میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے بڑے ہیں نہیں انہوں نے جا کے گل کرو تے آج ساڑھے تھے کی ہے ماں پیو نہ منن آندھے چلو میرا عدالت چلیے آندھے نے کوٹ چلیے پھر جڑے کوٹاں جو جاندے نے رہندے پھر کوٹاں چیرے پھر کوئی بھی والدین ماں باپ نے اپنی اولاد لئی غلط نہیں سوچ دے کہ کو ماں پہ سوچ دے نے چنگا ہی سوچ دے نے
نبی کریم دا ہر فعل امت دی تعلیم واسطے ہوندا ہے. میرے نبی فرمایا وڈیاں نال گل کرو. تے سرکار اپنی امت نو سبق دیتا کہ جدو انج دے اوکھے معاملے آ جان نا تے آپ ہی فیصلے نہ کریا کرو, وڈیاں نو اگاں کریا کرو, وڈیاں نو اگاں کریا کرو. تو گرامی قدر حضرات, اس تو اگے ہاں جی ہوں میں تو نہیں بولیا, انہاں آکھیا پھر سے مت میرے تے آکھو پھر انشاءاللہ زندگی رہی. پھر اس تو اگے ایک بات یاد رکھو, تساں سنیا نا جی, تے اگوں جدوں بھی محفل کرانی نا اپنا ساڈے بزرگ بیٹھے نے محبت والے نے, ساڈے دوست نے قاری صاحب نے, تے تلاوت ایک ہوئے ایک نعت ہوئے انجی ہے 11 بجے دعا ہو جائے کرے. کی خیال ہے 2 گھنٹے 2.5 گھنٹے بیان کیتا لطف آیا دوستان, پر وہ لطف بھی آیا تے پر وہ نہ ہوئے سویرے قاری صاحب فجر لے کلے ہی لطف لیندے رہن. کی خیال ہے تے بندے آؤن نہ تے قاری صاحب پریشان ہون, پھر مزہ نہیں. نماز ضروری چیز ہے, نماز ضروری. نماز اگر نہ پڑھی سویرے فجر دی اٹھ کے تے پھر محفل کس کھاتے ہیں. ہوں ساڑھے چو کنے بیٹھے نے جنہیں عشاء پڑھی ہوئی کوئی نہیں. ہوں بھی انج جی انہیں روٹی نہیں کھادی. نماز جی دیکھو نا جی, نماز ضروری ہے, نماز ضرور. نماز تو بغیر بندہ کچھ بھی نہیں. نماز دی پابندی کرو, اور ایک بات دا خیال رکھو, روٹی تو بغیر بندہ نہیں بچدا. اے اسی لوکی آنے ہیں حج زندگی ایک باری فرض ہے صاحب استطاعت بندے تے. نماز دیہڑی کنی باری فرض ہے 5 باری فرض ہے. روزے سال 1 مہینے دے فرض نے, لیکن نبی کریم دی ختم نبوت دا ایشو اتنا اہم ہے, اے زندگی دے ہر ساہ دے اتے بندے تے فرض ہے. ہر ساہ تے فرض ہے. ہاتھ میں لانا ہے کسی نہ تے بیکھنا ہے اے دا عقیدہ میرے نبی دے بارے چکی ہے, اے دا عقیدہ میرے نبی دی آل دے بارے چکی ہے, میرے نبی دے صحابہ دے بارے چے دا عقیدہ کی ہے. پیار کرو کسے نال کبو سونیاں تیرے لئی کیتا ہے. کی خیال ہے خادم حسین رضوی یہ جان دے ہیں السلام علیکم, یہ کونڈے انجنے جی میں نہیں جان دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا او دے تے بھی اساں ہی پارا دینا ہے. کی خیال ہے بابا بڈھا سی نا ویل چیئر دے اتے جان دے چھڑی جان, تے اسی الحمدللہ اساں بھی کلمہ مصطفیٰ دا پڑھے ہے. کدا کلمہ پڑھے ہے ہن مینوں کئی ویندے نے ہن چھڑدا نہیں چھڑ. تے ایک ہور سن لو, بار بار میرے ذہن چ گل آؤندی پئی میں کاری دیاں, پھر میں ناراض ہو جان گے. تے چلو ہوندے ہو تے ہو جاؤ. کی خیال ہے وہ کی آندے نے کہ اپنا وہ میں کہڑا ایتھوں ووٹ لینے نے, تے جان لگیاں جتیاں اپنی ہی رہ کے جانے. کیونکہ بعضے بندے چپلاں لے جاندے نے, پھر نمازی پریشان ہوندے نے. تو جتیاں جڑیاں وہ اپنیاں لے کے جانیاں مسجد وچوں, تے جدو لنگر برتان دی واری آئے تے لنگر کھونا نہیں, شاپر نہیں کھونے, تاکہ کھانے دی بے ادبی نہ ہوئے, مسجد دے کلین خراب نہ ہون, فرش خراب نہ ہوئے. انہاں چیزاں دا بھی خیال رکھنا ہے. تو میں گل کر رہا سا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دی. اے نبی کریم دی ختم نبوت دا ایشو اتنا اہم ہے, اے بندے دی زندگی دے ہر ساہ تے فرض ہے. انجے جی بھی ٹھیک ہے, زبان بالکل نہ ہلایا جے, متے بابے ہری پھڑ کے لے جان کو. خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ لے, اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے. ایک شعر پڑھنے یا خادم صاحب دا, اس تو بعد پھر جو تسی چاندے ہو. ہاں جی بات چھڑن لگے ہیں انہوں نے, بابے ہری آندے نے ہن چھڑ دے ہوئے انہوں نے. ہاں جی آندے نے 5 لا لیا, یہ ہوئی آندے سن پہ ہوں آندے نے 5 لا لیا.
درود پاک پڑھیے ذرا محبت نہ الصلاۃ والسلام علیہ. جنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ناموس تو اپنی جان نو قربان کیتا. میں آ کے بیٹھا تے قاری صاحب آ جڑے اپنے قاری صاحب دوسرے نے حافظ نبید صاحب کہنے لگے جی ختم نبوت جڑی ہے نا جی یہ دیتے کو تھوڑا جا کو بات کرے آ جائے. نبی کریم دے کو غلام سن نام سی حضرت خبیب رضی اللہ تعالی عنہ. اس بات نو کئی محدثین نے لکھیا لیکن جمیں دا داتا علی حجویری نے لکھیا ہے نا کشف الموجوب دے اندر توجہ نہ سنیا جے. بس آخری بات ہے حضرت خبیب نو مکے دے کافر پھڑ کے لے گیا. ایک عورت سی کافرہ او دی کسٹڈی دے اندر حضرت خبیب زندگی گزار دے پہنے. اس بی بی نے کی کرنا جڑا جانور بتاں دے نا تے ذبح کیتا جاندہ سی نا او دا گوشت پکا کے تے حضرت خبیب دے بوئے دے تھلوں دی نا اندر سٹ دینا کرنا. حضرت خبیب نے اس گوشت والو ویکھنا بھی نہ. صدقے تو آڑے بولن تو بھی میں صدقے جانا ویکھنا بھی نہ. شام پینی نا تے اونے او کنڈی والا ایک ڈنڈا رکھیا سی اونے اینے پا کے نا پلیٹ بار کھچ لینی کرنی تے ویکھنا کھانا ہون جائی اونے نواں اندر کر دینا کرنا. اونے جانا شام نو چک لے ہونا اگوں نواں رکھ دینا تے ایک دن آندھی ہے آندھی روٹی جی میں رکھنیاں اویں چک لینیاں اے بچدا کیویں آ اے بچدا کیویں آ. ایک دن انہیں ویکھیا حضرت خبیب دے ہاتھ دے اندر انگوراں دا گچھا ہے تے آپ انگور توڑ توڑ کے دے تو کھا رہے ہیں. او کافرہ بول کے آندھی خبیب اندر بندہ گیا بھی کوئی نہیں اندروں بندہ آیا بھی کوئی نہیں کنجی میرے کولے تالا بھی ٹوٹا نہیں اے تیرے ہاتھ دے اندر انگوراں دا گچھا کتھوں آیا ہے. حضرت خبیب بولے خبیب بول کے آندے نے نی کافرہ سن لے جیڑا رب بی بی مریم دے حجرے دے اندر بے موسم پھل کل سکدا ہے اور رب مصطفیٰ دے غلامہ دے حجرے بیچ بھی کل ہی سکدا ہے. او رب محمد مصطفیٰ دے غلامہ دے حجرے بیچ بھی پھل کالی سکدا ہے. ہن مکے دے کافر لے گئے حضرت خبیب نو جدوں سولی تے جا کے کھڑیا کیتا انج کر کے گلے وچ رسا پایا انج کر کے پیچھے ہاتھ بننے تے حضرت خبیب نو کہندے نے خبیب دس تیری تمنا کی ہے ساڈا دل کردا اسی تینوں چھڈ دینے ہاں ایتھے تیرے نبی نو لیا کے سولی دے چھڑنیا. حضرت خبیب نے جدوں اتنا جملہ سنیا حضرت خبیب بول کے آندے نے اے مکے دے کافروں میرے جسم دے جننے وال نے اگر اینیاں میریاں جانا ہوندیاں تے میں ایک ایک کر کے اپنے نبی تو قربان کردہ لیکن میں کدی بھی گوارا نہ کردہ میرے نبی نو ایک کنڈا بھی چوب جائے. مکے دے کافر بول کے آندے نے خبیب دس تیری تمنا کی ہے. حضرت خبیب کہنے لگے میری تمنا اے بے میرے ہاتھ کھولو. مکے دے کافرہ نے ہاتھ کھولے فرمایا میری تمنا اے بے منو وضو کرواؤ. حضرت خبیب نے وضو کر کے چھیتی چھیتی 2 رکعت نفل پڑھ کے سولی والی جگہ تے آ کے کھڑے ہو گئے. مکے دے کافر بول کے آندے نے خبیب اگر تو نماز لمی کر چھڑ دا اساں تینوں مارنا نہیں سی. حضرت خبیب کہنے لگے مینوں پتہ ہے جنی دیر تک میں نماز پڑھدا رہندا تساں مینوں مارنا نہیں سی لیکن میں چھیتی چھیتی نماز تاں پڑھی ہے کدرے تسی اے نہ آکھو کہ موت دے ڈر تو نماز لمی کر چھڑی سو. فرمایا مکے دے کافرو سن لو جڑا مصطفیٰ دے ٹکڑیاں تے پلدا ہووے کدی بھی موت کولوں ڈر دائی نہیں ہے.
جڑا مصطفیٰ دے ٹکڑیاں تے پلدا ہووے کدی بھی موت کولوں ڈردا ہی نہیں ہے۔ مکے دے کافراں نے حضرت خبیب دے انج کر کے گلے وچ رسا پایا تے ہس کے کہندے نے خبیب دس کوئی تمنا ہور ہے ہی؟ فرمایا بالکل ہے بے۔ انہاں آکھیا کی تمنا ہے؟ حضرت خبیب کہنے لگے جدو تساں مینوں سولی دینا ہے میرا منہ کسے ہور پاسے ہونا ہے، میرے آقا دا گنبد کسے ہور پاسے ہونا ہے، میرے نبی دا مدینہ کسے ہور پاسے ہونا ہے۔ میری تمنا اے وے جدو مینوں سولی دے وہ میرا منہ میرے نبی دے مدینے وال کر چھڈیا جے، میرا منہ میرے نبی دے مدینے وال کر چھڑیا جے۔ مکے دے کافر بول کے آندے نے خبیب پھر او دا ہی ذکر کرنا ہے۔ حضرت خبیب نو کہیں نے اساں تیرا منہ مدینے والے نہیں کرنا۔ حضرت خبیب دیاں اکھاں وچوں موٹے موٹے اتھرو نکل آئے۔ حضرت خبیب اوتھے سولی تے کھلوتے نے، ایک ٹھنڈی جی ہوا چلی ہے۔ جدوں ہوا چلی ہے حضرت خبیب ہوا نو مخاطب ہو کے کہیں نے آپ فرماندے نے باد صبا جا شہر مدینے تے دیمی سنیا میرا اے مکے والیاں سولی دیتا آقا یار خوبے بج تیرا۔ حضرت خبیب انی گل کیتی ہے، توجہ رکھے آجے لبات مسکراہٹ آ گئی۔ مکے دے کافر علامہ نبی صاحب مکے دے کافر بول کے آندے نے خبیب اوے ہنے رونا سا ہسن دے دی بجا کی ہے۔ حضرت خبیب بول کے آندے نے مکے دے کافروں جدوں میں تھانوں آکھیا میرا منہ میرے نبی دے مدینے وال کر چھڈیا جے تساں انکار کیتا تے میں تے کھلوتیاں اپنے نبی نو پکاریا ہے۔ ادھر میں اپنے نبی نو پکاریا ہے، ادھر میرے نبی میریاں اکھاں دے سامنے آ گئے۔ ادھر جدو میرے نبی میریاں اکھاں دے سامنے آئے نے تے میرے نبی نے آ کے فرمایا خبیب میرے غلاماں کی بجائے رونا کیوں ہے؟ عرض کیتی سرکار میں انہاں نو آکھیا میرا منہ تھوڑے مدینے والے کر چھڑن، آقا اے انکار کر دے نے، آقا اس گل تے رونا آ گیا ہے۔ میرے کریم نبی نے فرمایا خبیب تو ساڈی ناموس تو اپنی جان پیا قربان کرنا ہے۔ فرمایا میرے غلامہ فکر نہ کر، اے تیرا منہ جدر بھی کرنگے اسی تیرے نہ وعدہ کرنے آ، اے تیرا منہ جدر بھی کرنگے اسی اپنا مدینہ چوک کے تیریاں اکھاں دے سامنے کر چڑھا۔ اے تیرا منہ جدر بھی کرن تو ساڑھے تو جان قربان کرنا، اسی اپنا شہر چوک کے تیریاں اکھاں دے سامنے کر چڑھا۔ تو گرامی قدر حضرات کدی پیار کرنا ادھر بھی رات لنگ جاندی تینوں موبائل تے واٹس ایپ چلان دیا تے فیس بک چلان دیا کدی مصطفیٰ نہ بھی تے کال ملانا کی خیال ہے؟ جدو کالا ملیا دنیا دانا دے نال تے پھر جینی نظر آنے نے رات نہ کی خیال ہے؟ پھر ڈاری آنا ہے تے جدو کال ملے مدینے والے ماہی نال تے کدی سرکار دی دید ہوئے گی، کدی گنبد خضرہ دی دید ہوئے گی۔ ایک بات یاد رکھو کل پرسوں کل ہفتہ جی پرسوں اتوار 12 ربیع الاول والے دن جلوس ہونے نے نا جی، سرکار دی آمد دے جلوس نکلن گے، نعرے لان گے مصطفیٰ دے غلام۔ ایک بات یاد رکھیا جے آ ساڑھے اکثریت نہ منڈے ہی بیٹھے نے تھے بابے تو سامنے لگتا رہنے نہیں دیتے پینڈے آج جوان ہی بیٹھے ہیں سارے تے خوشی سرکار دی آمد دی کرو لیکن آج ڈیک لا کے سڑکاں تے گانے لا کے سلنسر موٹرہ سائیکلاں دے کٹ کے بن ویلنگ کر کے یہ جو خوشی نہیں ہوندی
ہن بالکل بولیا جی نا یہ جو خوشی اے خوشی کرن دا طریقہ نہیں کہ موٹر سائیکلوں کے سلنسر لا کے تے جناب ایک ہی ٹائر تے چلانے اے کی ہے یہ اج 12 ربیع الاول والا دن ہے میں کہ شرم نہیں آتی تینوں سرکار تے انہاں کماں تو ڈکن آئے نے شیطانی کماں تو کہڑے کام پھڑے نے بہترین ایک طریقہ دساں مصطفیٰ دی آمد دی خوشی دا جھنڈے لاؤ جھنڈیاں لاؤ میرا کوئی اختلاف نہیں ہے اچھی بات ہے رب لوائے سن جبریل تو جبریل جھنڈے لائے سن لیکن میں اپنا ایک تخیل پیش کرنا چاہنا ہے کہ خوشی دا طریقہ کی ہے نبی پاک دی آمد دا طریقہ کی ہے خوشی کرن دا کی کرنا ہے اتوار والے دن خوشی ہے سرکار آئے سن اس طریق نو مصطفیٰ آئے سن فجر دی نماز پڑھی ہے فجر دی نماز پڑھ کے ایک 100 وری مصطفیٰ دی ذات تے درود پاک پڑھنا ہے تے دعا کرنی ہے یا اللہ اج دے اس طریق نو تیرا حبیب آیا سی تے اج راتی میں سوواں تے دید ہی کروا چھڑ اپنے نبی دی ظہر پڑھی ہے پھر 100 وری درود پاک عصر پڑھی پھر 100 وری مغرب پڑھی پھر 100 وری درود پاک عشاء پڑھی ہے تے مصلی بچھا کے 100 وری درود پاک پڑھ کے گل نہیں کرنی کسی نہ سو جا اے تمنا رکھ کے یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائیں چراغا یا رسول اللہ 12 ربیع الاول نو جنہ بھی ہو سکے گج بج کے کسرت نہ مصطفیٰ دی ذات درود و سلام پڑھنا آسان یہ جو خوشی کرنی ہے باقی لنگر بھی کھاؤ لنگر بھی آمد دا کھایا جے لیکن جو میں پہلو آکھیا اونا چیزاں دا خیال رکھنا بے پردگی والے پاسے نہیں جانا تے اپنیاں جڑیاں بیبیاں پہنا نے اونا نو بھی کہنا ہے کہ مت سراں تو ربٹے لا کے تے اپنا تیار شیار ہو کے بننے نہ نکلن میرے نبی اینا چیزاں تو منع کرنے واسطے آئے نے تے اے بیبیاں جی میں کرامے چو محفلاں پڑھ دیا نے اور ٹھولکیاں دف بجا کے تے بننے آواز جاندی ہے یہ غلط ہے یہ کی ہے یہ غلط ہے کہ غیر بندہ گلی بچوں بی بی دی آواز سنے غلط ہے عورتاں مصطفیٰ دا ذکر کرن لیکن پردے وچ کرن اینی کا آواز نہ کرن تے اپنے آپ نو آواز آئے بس یا جڑیاں کو چند بیبیاں بیٹھیاں او سنن غیر محرم بندہ آواز نہ سنے تو حضور علیہ السلام تشریف لے کے آئے ہر پاسے رحمتاں ہی رحمتاں ہو گئیاں برکتاں ہی برکتاں ہو گئیاں اللہ منو بھی عزتاں دیتیاں توانو بھی دیتیاں میرے والدین نو بھی اللہ عزتاں دیتیاں تیرے والدین نو بھی دیتیاں مصطفیٰ دی آمد دا صدقہ دعا ہے رب کائنات میری تواڈی حاضری اللہ اپنی بارگاہ اندر اس نو شرف قبولیت عطا فرمائے ساڈے دوست احباب جنہ مل کے اس محفل پاک دا اہتمام کیتا ہے اللہ تعالیٰ انہاں دی اس کاوش نو قبول فرمائے تے تواڈی مہربانی ہے جڑے چلو جویں بھی بہ رہے ہو اللہ دے آسرے تے بہ رہے ہو اللہ تواڈا بہنا بھی قبول فرمائے آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالی علیہ وسلم